امی عائشہ دے تقدس تے نظم جو عنوان رکھے پسند آوے تے ڈبل سبحان اللہ آکھنی زور نال کہ نظم دا عنوان ہے امی عائشہ دے تقدس تے نظم دا عنوان ہے نبی دا بستر. نبی دا بستر ہے پاک بستر, کوئی شک نہیں ہے, حد بھی کوئی نہیں, شک کی کوئی نہیں تے حد بھی کوئی نہیں. لیکن میں شاعر آنا پیمانہ مقرر کرنا پیا, حد کوئی نہیں پیمانہ کوئی نہیں, لیکن میں پیمانہ مقرر کرنا پیا. اگر میرے پیمانے دی چس آوے تو میرے نال بولنا. میں دو مصرے دو پیمانے دے سا. پہلے پیمانے چ اپنا جذبہ جنون, دوسرے پیمانے دے میں ڈی این اے ٹیسٹ کرے سا. اے پاک بستر پاک اتنا کہ جتنا کعبہ یا جتنا روزہ یا جتنا جنت دا باغ پاک ہے. اگلا مصرع سن کے, اگلا مصرع سن کے. اے پاک بستر پاک اتنا کہ جتنا کعبہ یا جتنا روزہ یا جتنا جنت دا باغ پاک ہے. اے پاک بستر پاک اتنا کہ جتنا جہاں دا دماغ پاک ہے. اے پاک بستر, اے پاک بستر سلامت رہو. اے پاک بستر پاک اتنا کہ جتنا کعبہ یا جتنا روزہ یا جتنا جنت دا باغ پاک ہے. اے پاک بستر پاک اتنا کہ جتنا جہاں دماغ پاک ہے. ام حبیبہ دا جو عقیدہ وجود پیو دا بھی سہ نہیں سکتا. جن سمجھ نہیں ہے میں سمجھا دے نوجوانہ واسطے. ام حبیبہ حضور دی بیوی ہے, زمانہ جہالت دا والد اس نے ملن آیا ابو سفیان, بستر ٹھپن لگ گئی. والد آکھیا کہ بیٹی والدین آمن نا تو بچیاں بستر بچھا دے دیاں, تو ٹھپن لگ گئی. اور والد نے جواب پہ دین دیے کہ بابا اے نبی دا پاک بستر تے تو پلیت ہے. ام حبیبہ دا جو عقیدہ وجود پیو دا بھی سہ نہیں سکتا کہ جن دے دل چ ایمان کائے نہیں نبی دے بستر تے بہ نہیں سکتا. کہ جن دے دل چ ایمان کائے نہیں نبی دے بستر تے بہ نہیں سکتا. تو ام حبیبہ دا عقیدہ کہ خدا دی غیرت نبی دے ہاتھ والی روٹی اگتے پکڑ نہیں دیندا. نبی دے ہاتھ والی روٹی اگتے پکڑ نہیں دیندا. نبی نبی ہے, نبی دے سائے تے بھی کہنو قدم رکھن نہیں دیندا. اور شعر سننا کہ اے پاک بستر جتھے ہوے نبوت, جتھے نبوت ہے ٹھکانہ شیطانیت دی رہائش کوئی نہیں. جتھے نبوت ہے ٹھکانہ شیطانیت دی رہائش کوئی نہیں. نبی دے بستر تے ذرہ بھر بھی غلاستان دی گنجائش, غلاستان دی نبی دے بستر تے ذرہ بھر بھی غلاستان دی گنجائش کوئی نہیں. اے پاک بستر ہے جتھے ہوے نبی تے رب دا کلام اتر دے. اے پاک بستر ہے جتھے ہوے نبی تے رب دا کلام اتر دے. جس بستر تے ہوے عائشہ تے عائشہ تے بھی سلام اتر دے. جس بستر تے ہوے عائشہ جس بستر تے ہوے عائشہ تے عائشہ تے بھی سلام اتر دے. نہیں جی نہیں, میں تو ہو نہیں سکدا اصول نسبت دے بنی ونجا. نہیں جی نہیں, میں تو ہو نہیں سکدا اصول نسبت دے بنی ونجا. نبی دے بستر دی کر کے گستاخی آکھے مومنہ منی ونجا. نبی دے بستر دی کر کے گستاخی آکھے مومنہ منی ونجا. بے کول تاریخ گڑے سی امی عائشہ تے تومت لے سی. کوئی آکھے جنت ویسی میں نہ منیندا. اور اللہ پاک نو جہتے مانے جنو نبی ستارے جانے وہ لڑے حکومت کان ہے, میں نہ منیندا. اور یہی میرا ایمان ہے.